بھولے نہیں. آج کے مصطفیٰ مدینہ جو کہہ رہا ہے آگے کی کیفیت بیان کر رہے ہیں کہ روزے دے نارے اجے تک بھولے نہیں, جالی دے انوار اجے تک بھولے نہیں, جالی دے انوار اجے تک بھولے نہیں, روزے دے مینار اجے تک بھولے نہیں, جالی دے انوار اجے تک بھولے نہیں. اور بھلا دی تے کالی سجنو وکھریے, گل ہی سجنوں وکری بھلانے دے, گل سجنوں وکری بھلانے دے, گل ہی سجنوں وکری اس دھرتی دے خار اجے تک بھلے نہیں, جالی دے انوار اجے تک بھلے نہیں. افطاری دے ویلے دستر خانہ دے لوکاں دے او پیار اجے تک بھلے نہیں, جالی دے انوار اجے تک بھلے پاک نبی دے کندیاں تے, جیڑے کھیڈے پاک نبی دے کندیاں تے سانوں او اسوار اجے تک بھلے نہیں, جالی دے انوار اجے تک بھلے نہیں. اور جیڑے لیٹے اج وی نال محمد دے, جیڑے لیٹے اج وی نال محمد دے بھائی مدنی دے او یار اجے تک بھلے نہیں, جالی دے انوار اجے تک بھلے نہیں, بھلے نہیں, جالی دے انوار اجے تک بھلے نہیں, جالی دے انوار اجے تک